وکھرے جگ توں، رتبے عظمت وکھری اے۔ دنیا پھردے پیو دی شفقت وکھری اے۔ پیو دی ہلا شیری شیر بنا دیندی، کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی۔ وکھرے جگ توں، وکھرے جگ توں لاڈ محبت وکھری اے۔ دنیا پھردے پیو دی شفقت وکھری اے۔ دنیا بھانے جھڑکاں پیو دیاں نیں، اک کملے جانن نالاں گھیو دیاں نیں۔ قسمیں پوریاں وچ وی لذت وکھری اے۔ دنیا پھردے پیو دی شفقت وکھری اے۔ اللہ اللہ گل کریے، آخری آخری تے گل مکاویے۔ ہن میں ذرا تہاڈی نظر کراں، ماں باپ دا جیہڑا بندہ خدمت گزار اے، عزت دیندا اے، اہمیت دیندا اے، قدر دیندا اے، ادب دیندا اے، وقت دیندا اے، خرچ دیندا اے، الفت دیندا اے، عقیدت دیندا اے، مسکراہٹ دیندا اے، سوہنا اخلاق دیندا اے، ٹھنڈک دیندا اے، راضی رکھدا اے ماں باپ نوں۔ اللہ اللہ پاک اوہنوں کنے رنگ لاندا اے۔ بڑی مشہور روایت، علماء میرے سجے کھبے بیٹھے ہوئے نیں۔ میرے پیغمبر، جوانو سنیا نے، کن لایا جے ذرا، میرے نوجوان بھائیو، میرے پیغمبر دے کول اک نوجوان آیا تے آ کے آہندا، سوہنیا، میرا رب میرے نال ناراض ہو گیا اے، میں جرم کر بیٹھا، طریقہ دسو نا، میں رب نال صلح کرنی چاہنا۔ میرے ول ویکھیا جے۔ تے آپ فرماندے نیں، فرمایا، ماں، او ماں ہے، ماں زندہ ای؟ سوہنیا، امی تے فوت ہو گئی اے۔ فرمایا، خالہ ہے؟ جی سوہنیا، خالہ ہے وے۔ فرمایا، تیری خالہ تیری ماں دی طرح اے، اپنی خالہ دی خدمت کر، خالہ دی خدمت کرنا تیرا کم، زندگی دے جرم مٹانا رحمان دا کم۔ ہولی آکھو سبحان اللہ، باہر نہ ٹر جائے۔ سبحان اللہ۔ پھر کہو سبحان اللہ۔ اللہ، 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 توجہ کرو ذرا، غور کرو، محبت نال، محبت نال سنو ذرا، غور نال سنو۔ فرمایا ماں، اوئے جیہڑا خالہ دی خدمت کردا اے، اللہ اوہدے زندگی دے گناہ معاف کردا اے، تے جیہڑا ماں دا سینہ ٹھنڈا رکھے، ہیں جی، جیہڑا ماں نوں وقت دیوے، ماں کول بہہ کے مٹھیاں مٹھیاں بولیاں بولے، جی امی جان، جی میری امی جان، تہاڈا پتر حاضر اے۔ ماں اشارہ کرے تے نس کے گل سنے، اور رب اوہنوں کنی عظمت دیندا ہووے گا، رب اوہنوں کنی شان دیندا ہووے گا۔ اللہ اکبر۔ یاد رکھیا جے، جیہڑا ماپیاں دا خدمت گزار ہووے، اللہ اوہنوں اینے رنگ لاندا اے، رب ککھاں چوں چک کے لکھاں نالوں اچیاں بنا دیندا اے۔ اوہ گل دی سمجھ وی آندی جے بھئی کوئی نہ؟ ایہہ صلہ کیہدا اے؟ اوئے ماں باپ دی خدمت دا۔ ماپیاں نوں کدی ایویں نہیں آکھنا، او بڈھیو، نی اماں۔ باہر کھلو کے بندہ واجاں لاندا رہوے، بے ادبی نال۔ تے جتھے بہوے آکھے، او بڈھڑا انج آہندا سی پیا، میری بڈھی اماں انج آہندی سی۔ نہ، نہ، ایویں نہیں آکھنا، ادب نال، ادب نال، ادب کرنا اے ماں باپ دا۔ جدوں ناں لینا اے، محبت نال لینا اے، عقیدت نال لینا اے، عزت نال لینا اے، اج عزت نال ماپیاں دا ناں لویں گا، کل نوں تیری جمی اولاد وی تیری عزت کرے گی، تیرا ادب کرے گی۔ اللہ اکبر۔ غور، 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 غور۔ ایدھر میرے ول ویکھو، دوسرا انعام۔ آپ فرماندے نیں، جیہڑا چاہندا اللہ دی رزق چ برکت کرے، اوہ ماپیاں دی خدمت کرے۔ فرمایا، جیہڑا چاہندا ہے اللہ زندگی چ برکت کرے، اوہ ماپیاں دی خدمت کرے۔ تن انعام ہو گئے۔ چوتھا انعام، چوتھا انعام سنو ذرا۔ حضور پاک دے کول یمن تک بڑا پہلوان گبھرو جوان چل کے آیا ہے تے آ کے آہندا، سوہنیا، اجازت دیو نا۔ فرمایا، کاہدی اجازت منگنا؟ میں میداناں چ اترنا چاہنا واں۔ فرمایا، کی کریں گا؟ آقا، میں جہاد کرنا چاہنا۔ پھر کی بنے گا؟ آقا، میں شہادت لینی چاہنا۔ پھر کی بنے گا؟ آقا، میں جنت جانا چاہنا، جنت لینی چاہنا۔ آپ فرماندے نیں، کتھوں آیا ایں؟ سوہنیا، میں یمن توں چل کے آیا ہاں۔ فرمایا، ماپے ہے نیں؟ جی سوہنیا، ماپے ہے نیں۔ فرمایا، کتھے نیں؟ یمن چ گھر وڈیرے ہو گئے نیں، ماں باپ گھر رہندے نیں پئے۔ تے آپ فرماندے نیں، ماپے بڈھے نیں تے گھر اندر رہندے نیں پئے، جنت ایتھے لبھنا پیا۔ جا، اللہ پاک نے تیرے ماپیاں دے قدماں تے جنت رکھ چھڈی اے۔ پھر کہو سبحان اللہ۔ فرمایا، اللہ نے تیرے ماپیاں دے قدماں چ جنت۔ بندہ دنیا دے اندر جناب لبھدا پھرے، تبلیغاں کرے، دولتاں لبھدا پھرے، مینوں نیشنلٹی مل جائے، امریکہ، کینیڈا، لندن، یو کے تے جناب والا یورپ، اٹلی دی جناب، تے ماں باپ بڈھے ہو گئے نیں، رلدے پھرن۔ کی کرنا دولتاں تے ڈالراں دا، جیہڑے ماپیاں دے کم نہ آ سکن؟ کی کرنا ایسی جوانی دا، جیہڑی ماں باپ دے بڑھاپے چ سہارا نہ بن سکے، لاٹھی نہ بن سکے؟ اس دولت دا کی کرنا اے؟ اک گل میں ہور بڑی اہم ایتھے کرنی چاہنا واں۔ اللہ اللہ، ایتھے جنے آئے ہو، اولاداں والیو، پتراں والیو، بیٹیاں والیو، خواہش کردے ہو، اج دا جناب والا اے ماں باپ کہندا اے، میں اپنے پتر نوں بنانا اے۔ کی بنانا جے؟ جی میں تینوں جناب والا، اے جناب انجینئر بنانا اے، ڈاکٹر بنانا اے، فلاں بنانا اے، میں اینوں سی ایس ایس کرانا اے، میں اینوں جناب والا فلاں یونیورسٹی چ پڑھانا اے، پھر وڈا بندہ بن کے آوے گا۔ ہاں ہاں، پڑھایا کر، پڑھایا کر۔ میں تینوں اک فرق دسن لگا نے، بڑا وڈا فرق دسن لگا واں۔ دنیا پڑھانی چاہیدی اے، پر اک گل ذہن چ رکھیا جے، او خدا دا ناں دے، اپنے بالاں نوں پہلاں قرآن پڑھایا کرو، پہلاں حدیث پڑھایا کرو، پہلاں جامعہ تے تربیت تے لایا کرو، پہلاں اپنے بچیاں نوں قرآن حدیث دی تعلیم دلوایا کرو۔ فرق کی ہوندا اے؟ او تیرا پتر جدوں ڈاکٹر بن کے آ جاندا اے، ڈاکٹر بن کے آ جاندا اے، جج لگ جائے، سی ایس ایس کر کے کمشنر لگ جائے، جیہڑے ویلے آؤندا اے نا تے جناب والا گھر اندر آؤندا اے، اساں ویکھیا ماپے ڈردے پھردے نیں، کتے پتر ناراض نہ ہو جائے، کتے منہوں گل ایویں دی نہ نکل جائے کہ پتر کتے رس ای نہ جائے، پتر دی گستاخی نہ ہو جائے۔ اللہ اللہ، پر جاننا اے، جدوں تیرا پت قرآن پڑھدا اے، قرآن اندر پڑھدا اے نا، ولا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ جدوں تیرا پتر بخاری پڑھدا اے، قرآن پڑھدا اے، مسلم پڑھدا اے، مولوی بن جاندا اے، قاری صاحب بن جاندا اے، حافظ صاحب بن جاندا اے، تے گھر آؤندا اے تے ماپیاں نوں ڈرنا نہیں پیندا۔ پتر ڈر ڈر کے بولدا اے، کتے ماپے ناراض نہ ہو جان، کتے ماپیاں دی بے ادبی نہ ہو جائے، کتے ماپیاں دی گستاخی نہ ہو جائے۔ ایہہ وی نہیں، ایہہ نہ سمجھیا جے خورے میں دنیا دی تعلیم، ایہہ وی ضروری اے۔ بڑی ضروری ہے، پر پہلاں قرآن حدیث ہے، پھر دنیاوی تعلیم ہے۔ اللہ اللہ، میرے ویر بھرا آئے نیں، ایہہ نہ سمجھیا جے میں خلاف ہاں۔ اللہ حیاتی دیوے تے ترقی دیوے۔ پرنسپل صاحب، اللہ پاک تہاڈیاں محبتاں قبول فرمائے۔ ایدھر میرے ول ویکھیا جے، ذرا غور کریا جے۔ اللہ اللہ، اور میں فرق دساں، اک نوجوان اے تے جناب پڑھ پڑھ آیا آکسفورڈ یونیورسٹی دے اندر، بڑی دیر پڑھیا اے، پھر امریکہ چلا گیا، بڑا وڈا ڈاکٹر بن کے ایدھر جناب والا ڈاکٹر بننا اے پیا۔ اس نوجوان دی آپ بیتی سناواں تہانوں۔ ایہدا جناب والا ایدھروں ڈاکٹر بننا اے پیا تے باپ کہندا پیا، پتر گھبراویں نہ، جنے پیسیاں دی لوڑ ہووے میں بھیجی جاواں گا، پر توں ڈاکٹر بننا چاہیدا اے، MBBS بن کے آویں۔ ٹھیک اے ابا جی، میں محنت پیا کرنا۔ ایدھر جناب والا کم نیڑے نیڑے تے مرضی مولا دی، باپ فوت ہو گیا اے، باپ دنیا توں ٹر گیا اے۔ ہن ایہہ ڈاکٹر صاحب آندے نیں پئے، آ گئے نیں، جنازے چ رلنا اے، وقت وی تھوڑا اے۔ ایدھر جناب والا جنازے چ کھڑے ہو گئے، مولوی صاحب جنازہ پڑھاندے نیں پئے، ایہناں جنازہ پڑھ لیا اے، دفنا لیا اے۔ تے جدوں جناب والا تعزیت واسطے دنیا بہہ گئی اے، تے ایہہ پتر جیہڑا ڈاکٹر بندا سی پیا، اینیاں محنتاں کردا سی پیا، جایا بیٹھا اے، باپ فوت ہو گیا اے، تے بہہ کے تے رون لگ پیا اے۔ روندیاں روندیاں مولانا نے پچھیا، کی گل، کیوں روندے ہو پئے ڈاکٹر صاحب؟ روندیاں روندیاں کہن لگے، کاش میرے ابو نے مینوں ہر ویلے ایہو آکھیا، پتر پڑھ، ڈاکٹر بن، میں تینوں پیسہ جنا چاہیدا بھیجاں گا۔ کوئی کلہ ویچنا پیا، ویچ دیاں گے، زمین ویچنی پئی، ویچ دیاں گے، توں پڑھنا چاہیدا اے، توں ڈاکٹر بننا چاہیدا اے۔ آہندا میں بندا رہیا، ابا جی نے نہ کدے قرآن پڑھن نوں آکھیا اے، نہ کدے نماز سکھن پڑھن نوں آکھیا اے۔ اج میں آیا واں، ابا جی فوت ہو گئے نیں، جنازے تے کھڑا ساں، نہ جنازے دے طریقے دا پتہ، نہ ایہہ پتہ اے کہ میں ابا جی واسطے دعا کی کرنی اے، ایہہ ہی نہیں پتہ کہ بخشش دی دعا کیویں منگنی اے۔ اللہ اللہ، کی ایسیاں ڈگریاں دا فائدہ، کی ایسی تعلیم دا فائدہ؟ اللہ اللہ، فائدہ تاں ہوندا اے، ڈاکٹر بن، پر پہلاں قرآن وی آؤنا چاہیدا اے، تینوں ترجمہ آؤنا چاہیدا اے، تینوں بخاری آؤنی چاہیدی اے۔ ڈاکٹر بن، پھر خدمت خلق کر۔